اللہ الرحمن الرحیم صلواتک علیہ وعلی آبائہ وصحبہ من کل ولیان حافظت ایدن نصر دلیل تسکنہ ورزقات وتمتعہ فیہ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد یا مولت یا سیدہ یا فاطمہ یا مولت یا سیدہ یا الہی عظمت وال محمد دا صدقہ ذکر پاک منظور تے مقبول جتنے ازادار ماتمی بیمارن مالک حسین دیو بیمار پوتر دے بیماری دا صدقہ جہاں جگر خون بن کے اکھا تو وہ پیا جملہ بیمار مومنین کو صحت کاملہ عطا جتنی جھولیاں سکھ دیا اہلی اصغر دی ماں دی لٹی جھولی دا واسطہ ہے مالک ماتمی بیٹے عطا جنہاں کو اتنی زندگی اندراز فرما انہاں پتران دی ماما دے صدقہ جنہاں ماما دے سامنے انہاں دے پتران دے قاتل ہاس ہاس کے لنگ میں دیا وسدے رہا منو گھر وسدے رہا منو ویڑے جتھا جتھا بادشاہ حسین دا ذکر ہوں دے ہر ممبر دے دعا منگ دا مالک جتنے تک کئی ازادار ماتمی کو موت نہ دیوی جتنے تک دیاں بھیڑا نال رلا کے ہو جانا ونج لکھن جتا بھرا کس در آئے بھیڑ چپ کر کے رہتے مالک کو نگری ونج دکھاونے وہ گلیاں ونج دیکھو وہ بازار ونج دیکھو جنہ دیواراں تے متھا رکھ کے برکا منگ دی رہی ہے جڑی ہر موڑ تے آدھی رہی ہے مسلمانوں چادر لے ہو میں توارے نبی دی دی تھی ممبر حسین دی قسم میں جڑا اجڑ کے ولی شام چھوں جن مدینے آ کے نانے دی قبر تے جھن پائیے دیاں والے دھی جھنیے نبی دی قبر ہلیے کیوں میری دھی آدھی نانا ایک دکھ ہے جڑا میں کو میشر تک نہ بھول سی کیڑا دکھ ہی رو گیا دے نانا دکھ ہی ہوئے کربلا تو کوفہ تو شام وہ میرے نبیان دا سردار نانا ہی 1650 میل دے پاندے جو منگ دے ہی کو برکا رہی ہے نانا دکھ ہی ہوئے عیسیٰ دے امتی دیں دے ہے تیرے امتی لہا گن دے ہیں رو رو کیا دے نانا منگ دی برکا ہے مرین دے پتھر ہے مالک انگری وانجری کھامنے او جائیں ونج دیکھو جتا ہون بھی آدھی پئی عباس بھین اجا زخمی ہے پہلی اور آخری دعا لکھا دے ہکا دعا مالک سارے حقیقی وارث دا جلد ظہور سکو یوسف سید آدین نالین جمع دی توفیق عطا اللہم صلی علی محمد و آل محمد صلوات سارے صاحبان با آواز بلند پڑھو اللہم صلی عظیم عبادت صلوات دا پڑھنا با آواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ ذکر پاک دی قبولیت واسطے صلوات سارے صاحبان با آواز بلند پڑھو اللہم صلی اللہ نعرہ تکبیر خالق اکبر دا نام با آواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا علی پھر بھی باواز بلند نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت جمیع دشمنان تلانت بے شمار جناب سیداد دشمنان تلانت بے صلوات سارے صاحبان باواز بلند پڑھو اللہم اجازت ہے ذکر پاک شروع کر رہے ہیں بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے میں بسم اللہ کرا کوئی انتظار نہیں اپنی ہر مجلس دی ابتدا وحدہ لا شریک دی وحدانیت تو کردام بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے ہم اکثر جس روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے جن کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے
محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے، وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے۔ بڑی مہربانی، وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے۔ اپنے رب کو نہ بتا کہ میری مشکل کتنی بڑی ہے، بلکہ اپنی مشکل کو بتا کہ میرا رب کتنا بڑا ہے۔ صلوات با آواز بلند پڑھو، اللہم صلی اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ الذی عجزت فی بیانہ اوہام الواصفین، صلوات۔ الصلاۃ والسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی و محمد المدنی، صلو علیہ وسلم تسلیما، صلوات۔ صاحب الوقار یا سکینہ، تھک بئی آن رٹھیاں منزلاں دی، تے نفیس مزاج شہزادی تھئی داخل اپنی، آئیو مقتل وچ سن کے آذان عشاء، تین جڑاں کل پوشاک گلابی تھی گئی، آؤ نپیس سانگ بھرا دی، ہون اکھیاں باندھنا کر، خطابت سن بازار چیان دی ماں۔ میں بسم اللہ کرا دھیاں دے پردے ہونے توڑی محبت دے کے حکمین بھی اکرن آدھا پیام بغیر غلاف قرآن کو دیکھے تے نہیں دل برداشت کریں نا، ہووے کلمہ گو وانج گھین کپڑا ہے جلدی ناول کجیندہ، سید معافی دے سو آئی بن چادرو قرآن دیوارس، تیری آئی عابد نیر وہیندہ کیوں مگدیاں برکھاں، بے غیرتا تو جڑا پاوڑ کوئی نوی۔ اللہ میں وستے رہو، انشاءاللہ غم دے سوا کوئی غم نہ دیکھو، زندگی دا پتہ نہیں، ہو سکتا میری یہ کہیں دادار دی آخری مکھاڑ ہوئے، ایجا کل وہ سن سی جڑا ہو سی مولا کریم حسین بادشاہ۔ میں بسم اللہ کرا، حسین کریم کو آدن جیندہ 6 مہینیاں دا شہزادہ، اپنے صبر دے وچ اسماعیل نبی کو حیران کر دے وے بادشاہ کو حسین آتا۔ میں بسم اللہ کرا، اور سب نبیان دے سردار دے دربار دے وچ ساجہ چند یہودی ہے، یا رسول اللہ ساری بچی دی شادی ہے، سارے پرداداران دی حسرت ہے، تاری پاک معظمہ بیٹی سارے گھر آوے، جڑا پاک سیدہ دے قدم سارے گھر دے وچ آسن، سارے گھر دے وچ برکت ہو سی، او دیالے کائنات کو سبق دے مڑا رسول، انہاں دے پاس دیکھ کے فرمیندن پہلے دھی تو پوچھاں
وقت کو جواب دے سا جڑے دھیاں ہل بیٹھو ایک دعا منگی کر شالا کدیں دھی دے سامنے اوندا پیو نہ روے میں بسم اللہ کرا ردے آندے نکھا وسدی آندین اتھائن جتا مسنت محمد مصطفیٰ دی ہکا دھی بیٹھی آئی سامنے آ کے رک گئے بھائی جان نبی دی اکھاں پئیاں وسدیاں حسین دی پاک ماں دی پئیاں نگاہ پیو دے چہرے تے فرمیندن کدیں ہی نہ رویں کہیں روائی فرمیندن میری دھی یہودی آئے ہوئے انہاں دی بچی دی شادی ہے انہاں دے پردہ داراں دی حسرت ہے تواڈی پاک معظمہ بیٹی سارے گھر آوے سارے گھر وچ برکت ہو سی بی بی فرمیندن بابا تسا ہو کائنات دے رسول اللہ دی کائنات وچ کوئی راز یو جیاں نہیں جڑا تسا نہ جان دے ہو بابا انہاں دے آکھن دا مقصد ہے نہیں میری دھیو کیا آکھنا چاہندن بی بی فرمیندن بابا جدہ میں انہاں دے گھر ویساں انہاں دیا پرداداراں عورتاں پئے ہوئے حسن فاخرانہ لباس جڑے مکان واسطے بیٹھو تے مخدومہ فرمیندن بابا میرے کولے ہکا پھٹی ہوئی چادر تو دیاں والے دھی دی غربت دی گل سن کے نبی دی اکھاں وس پے اج روندے کھڑے ہیں جبرائیل ہے اللہ دا نبی خالق پیا دے رونا دھی کو بھیج دے اس دے وچ بہت بڑی مصلحت ہے میں بسم اللہ کراں اس دے وچ بہت بڑی مصلحت ہے مخدومہ تیار ہوندے پئے دوجی دفعہ جبرائیل والا ہے کلا نہیں جنت دی حوراں نال ہے جنت دے ملبوسات جنت دے ہیرے جواہرات جڑے چپ کر گئے ہو کدیں توسدے ہن مدینے والے سید میں بسم اللہ کرا مخدومہ کو راستہ کیتا جنت دے خوشبوئاں لئیاں چودھار جنت دی حوراں درمیان وچ حسنین دی پاک اماں کتاب والا لکھ دے جڑا پہلا قدم میری سین دا یہودی دے گھر داخل تھے اتنی خوشبو پھیلی کافی ساریاں عورتیں بے ہوش ہو گئے میں بسم اللہ کرا جی انہوں نے لکھے جڑا مخدومہ دلہن دے کمرے چھائی دلہن مر گئی میری سین مسند وچھائیے 2 رکعت نماز پڑھی اس اور دعا منگی اس میرا اللہ تک محمد تے علی دا واسطے کو زندہ کر ورنہ لوگ اکثر میرے آمن نال دلہن مر گئی ہے ہم آدمی دعا دے لفظ مکے نہ ہے دلہن اٹھی بیٹھی بیوی دے قدمہ دے بہت سارے کہتے میں کو کلمہ پڑھا میں من گیا تیرا بابا اللہ دا سچا نبی ہے میں بسم اللہ کرا میں مان گیا تیرے شوہر اللہ دا سچا وسیع ہے کافی ساری عورتاں مخدومہ دے ہاتھ اسلام قبول کیتا تحفے تحائف دیتے ٹر دے ویلے نال کم سن بچی دیتی بیوی تواڈی کنیز بن کے رہ سی جنا میری تے نبیاں دے سردار اس بچی دا نام رکھا ام حبیبہ میں بسم اللہ کرا جڑے محنت سن دے ہو بچی دا نام رکھا ام حبیبہ وقت گزردا رہیا نبی جڑا دنیا تو برکا وٹاون لگے ٹر دے ویلے میری کائنات رسول اس بچی دی پارت اپنی دھی کو دیتی سید معافی 175 یا 95 دیہاں دے بعد محمد دی دھی بابے دی امت دے دیتے ہوئے زخمہ تو تنگ تھی کہ دنیا تو ٹوڑ پڑی میں بسم اللہ کراؤ دیاں دے پردے ہونے ٹر دے ویلے این بچی دی پارت اپنی دھی کو دیتی ہے تے مخدومہ آخری ویلے این بچی دی پارت حسنین دے پاک بابے کو دیتی امات میں 36 ہجری چ ملی زہری خلافت 38 ہجری چ دھیاں کوفے سڑائنس ام حبیبہ مرشد زادی دنال کوفے آئی اپنی شہید دوران امیر بادشاہ ام حبیبہ دا کوفے چ عقد کرایا دھیاں دے پردے ہونے 19 رمضان 40 ہجری صبح دے ٹائم علی بادشاہ کو لگ گئی ضرب جڑے دھیاں آل بیٹھو بابے دی شہادت دے بعد چاچا دھیاں واپس ونجن لگیں مدینے جن جڑا پتہ لگے نا ام حبیبہ کو جو میری مرشد زادی وطن تے ولی وے دیئے برکا نہیں سنبھلی اٹھائیے جی تھائلی دی محمل تے تیار بیٹھی آئی قدمہ دے بہت سارے کہتے بی بی میں ہاں تواری بچپن دی کنیز قرآن توارے کول پڑھ دی رہی ہیں ویندے جو پئے ہو وقت کڈا ہسو میں بسم اللہ کرو دیاں دے پردے ہونے بی بی فرمائے وعدہ ہویا ایک دفعہ ضرور آساں کڈا 61 ہجری
12 محرم دنی بستے گھران دے لوگ بیٹھے ہو نوکروں کو حج ہوندی ہے سرداراں تے قدمہ تے ہاتھ لا کے دے بی بی وات جنہ کوفے آسو میرے گھر آسو میری سین اتھا رٹھا ہے جتا علی اکبر دا پاک بابا کھڑا بی بی فرمندن حبیبہ اس گال دا جواب تے کو میرا بھیرا حسین دے سی سامنے آ کھڑی ہے ہاتھ جوڑ کے دیا آقا توری بہن تو پوچھم وات جڑا کوفے آسو میرے گھر آسو غریب دی آواز حبیبہ میں جو آواں پہچان گھن سے میں بسم اللہ کرا پہچان گھن سے آدھے سردار کیویں ہو سکتا ہے سردار آویں تے نوکر نہ پہچانن حبیبہ میرے نال حسیہ علی اکبر دی بارات مرد حسن تھوڑے پردادار حسن ڈھیر میری سواری حسی بلند اگر میں کو ملنا ہوئی تا بازار دے کہیں چوک چ لگی ہمیں میں بسم اللہ کرو دیاں دے پردے ہمنے ٹور گئے سید میں دہی میں پڑھتا ہونا واس بھائی حبیبہ تے اجڑ گئے غریب سیدہ ممبر حسین دی قسم 50 ہجری جڑا بادشاہ حسن کو زہر ملی تے کو پتہ لگے چاچا 40 ڈی فاقہ کی تس نہ کچھ کھاندی ہے نہ کچھ پیندی ہے 60 ہجری 28 رجب حسین روندے نانے دا روزہ چھوڑے غازی رو رو کے آدھر ہے مولا 3 گھوڑے 3 تلواراں ایک مسلم ایک حنفیہ ایک چکر میں کو اوفے تے شام دلا مڑے میں ہینا تو پوچھ دا کون تیری بھیڑ دے برکے دنا چھین دے میں بسم اللہ کرا اللہ جانے تیرا خیال کیڑے پاسے ہے ممبر حسین دی قسم 2 محرم کو اے جانج پہنچی کربلا 6 دی دیگر پانی بند تھئی امات میں اوبر پیدا محرم دنی علی اکبر کو برچی لگی حبیبہ انتظار دے وچ 12 محرم دا جو وعدہ ہا قاسم دے ٹکڑے تھے حبیبہ انتظار دے وچ عباس دے بازو قلم تھے حبیبہ انتظار دے وچ علی اصغر کو تیر لگا حبیبہ انتظار دے وچ دیگرے لے کس گیا حسین حبیبہ انتظار دے وچ جنہ تھئیے نہ شام غریباں جوانہ دی زندگی ہونے ایک زمانے دی رسم ہے پردادار ماما بہن بہتر جان سن جنہ جوان دی شادی تھی دیئے چاچا بن رہے دے 3 سجن کیڑے کیڑے ماں بہن پھوپھی رشتہ دارہ کو آدھے نا سب پرانے زیور نہ پیسوں سگو نویں رنگ دے زیور بنوا دے سجن پوچھ دن کیوں آدھن جڑا دور دور تو کانڈھی آسن رشتہ دار آسن وقت انہاں کو پوچھنا نہ پوسی آپ پہ سمجھ ویسے انہوں بن رہے دی ماں ہے او بن رہے دی بہن ہے او پھوپھی ہے مار ونجا ہاں غربت نہ پڑا ہاں جڑا شام غریباں دا ٹائم تھا سید معافی دے سو اکبر دیا ماما تے پھوپھیاں پرانے زیور امتیاں کو لاہ دیتے ہیں اور دیاں دے پردے ہونے کوئی نویں رنگ دے زیور ہیں کہیں رنگ چھپائن میں بسم اللہ کرا کہیں رنگ چھپائن جڑے چھوٹیاں بہنہ دے بیرا بیٹھے ہو جڑے بن رہے دی شادی تھی دیئے بن رہے دی چھوٹی بہن بیرا دی شادی دے سونے کپڑے پا کھڑسی شادی دے زیور پا کھڑسی کہ نہیں تجربہ کر گنے ممبر حسین دی قسم ہے نہ پیو دو ویسی نہ کہیں بے سجن دو ویسی ہو جوانہ دی زندگیوں میں اتھائیں ونج کرسی جیتا بن رہا کھڑا ہوندے برا دے سامنے آ کرسی اکسی میرے دیکھ تیری شادی دے زیور پئی کھڑیاں میں بسم اللہ کرا مار وجہ غربت نہ پڑھا 11 محرم دے دی صبح دے ٹائم جڑا زنجیر تقسیم تھین میں بسم اللہ کرا بہنہ دے پردے ہونے حسین دی زخمی کنہ والے تھی ہتھاں چ پا کے چاچا مقتل والے پاسے ٹور پئی ہے جویں علی دی تھی دے دی کھڑی آئی میں بسم اللہ کرا بی بی آدھے اللہ جانے کین پئی ویندی ہے نہ پیو دو گئی ہے نہ چاچے دو اون لاش تے آئی ہے جتا سونا بھیرا علی اکبر ستا پیا ہس آن کے بھیرا دے زخمی سینے تے جان پئی ہے بوسا اون جا تے دتس جتا پیو برچی اوکھی چھکی نو کرا میں بسم اللہ کرا بھیرا دیاں کٹیاں رگاں تے بوسا دتس رو رو کیا دے اکبر میرے دیکھ تیری شادی دے زیور پئی کھڑیاں دساویں ہاں میں کو سونے لگ دین میں بسم اللہ کرا اور دیاں دے پردے ہونے حسین دی بھین آکھڑی بھیرا دی لاش تے بدے ہتھا نال پتھر ہٹائنس کٹے گل تے بوسا دے کیا دے حسین تو ہیں اکبر دا زخمی بابا تو ہیں تڑپی غریب دی لاش فرمیدن بھین بھیرا جے دا غریب ہوئے زندگی چ غریب ہوندا ہے مر ونجن دے بعد کوئی بھین بھیرا کو غریب نہیں دین دی
بی بی فرمیندن شبیر میں کو آپ دس میں کیویں سڈا؟ فرمیندن آنکھیں نواب کربلا سلطان کربلا او ماتمیو جان پئی علی بادشاہ دی تھی وقت اٹھ کڑی ہے بی بی آدھے حسین ایک دفعہ اٹھی تے بھین کو ہکو جواب دے حسین نواباں دیاں بھیڑاں ایویں قید ہوندیاں حسین سلطاناں دیاں بھیڑاں ایویں قید ہوندیاں 11 محرم دے نہیں علی دی دھی علی اکبر دی برات کو نہ اللہ کے ٹر پئی 12 دے نہیں چھڑے ام حبیبہ بیٹھی ہے اپنے ویڑے دے وچ آخری گل تے میں بسم اللہ کرا اپنے ویڑے چ بیٹھی تے زمین تے مرین دی بیٹھی لکیراں پریشانی دے عالم سجین دی یقیناً ایو کچھ بیٹھی ہے اللہ جانے ہون جان کتھا پہنچی ہو سی میں بسم اللہ کرا بارات کتھا پہنچی ہو سی اور آدمیوں ایک سہیلی نالا بیٹھی اس انہیں اکھاں وسدیاں ودیا ہے سہیلی کو روندہ دیکھ کے انہیں گل چبہیں پا کے دیکھائیں روائی میں گناس میں بدلا گنسا میں بے وارث نہ ہاں جڑے ویلے لفظ بدلا ہے انہیں گل چبہیں پا کے دیکھیں دے کول بدلا گنسے کلمہ اور کیا دے ام حبیبہ جے میں کروائے پانی نہیں رات ودر ہوں گئی تم آدھیاں ہمیں میرے سردار قرآن سونا پڑھ دے حسین جیدہ میں سونے چونجنے دیتے ودا پڑھ دے آدھے سن دیا یعقوب یوسف قرآن میں بسم اللہ کرا پانی آج پہلا قیدی دیکھائیاں جڑا پانی نہیں رات ودا روندہ لال چھوٹا قیدی کہیں ویلے آواز دے بابا جھکا تھی میری گردن رکھ دی نو کرا میں بسم اللہ آواز دے بابا جھکا تھی میری گردن رکھ دیے میں بسم اللہ کرا دھیاں دے پردے والے آدھے عجیب رنگ دے قیدیاں پردہ دا اور محملہ تے سواور سار سانگا تے سواور نہ دے لگ دے میں کو بھیڑ تے بھیرا ملا دے کیویں اکل مار کیا دے جڑے ویلے راشود دائے محمل علی بی بی سانگا لے کو دے قرآن سنا میں بسم اللہ آدھے قرآن سنا شبیر جتنے تک تو کسدر آئے میں دے دی رہیاں حسین تیری جنگ مردہ نہ لئی میری جنگ تیرے قاتلہ نہ لے حسین میرے لیک میں سفر کرنا ہے مات میں آدھیاں تینو قیدی رکھاواں جھڑک دے کیا دے میں مدینے آلے سرداراں دی نوکراں نوجا میرا شوہر گھر کوئی نہیں ہوں دی اجازت دے بغیر میں گھر تو بغیر قدم نہ رکھساں آدھے بے شک لمائیں تیرا گھر جو گلی دے وچ اپنے مکان دی چھت دے بہوائی انہیں تھوڑی دیر بعد انہوں قیدی آسن آدھے جڑے لے قیدی آویں و تماشا دے گلیا جاؤ دن شیعہ رو لیل انہیں کیوں لیا دے جو مار کیوں نہیں گیا دیاں تب بیٹھیاں دعا منگ دی رہیاں میرا اللہ میں کو موت چلے آدھے مر ونیا شالا یہ قیدی نہ دیکھا آدھے پہلی سان گئی ہے جنیاں سجے دیاں ظلفاں کبے دیاں سجے ابرو کٹے ہوئے آئیں اور سارا ہے جنی مسلح دی پئی آئی آدھے اور سارا ہے جنی منہ چو خون نہیں کھیر ودا وہنگا اور جڑے غازی دے نو کر بیٹھا دے اور سارا ہے جڑا سانگ دے نا گھوڑے دی گرد لا سچیں دی رہیاں اللہ جانے دی کہڑی وجہ سی میں بسم اللہ کراں دھیاں دے پردے اپنے آدھے مر ونیا منظر نہ دیکھا سامنے 4 سالان دی بچی آئی جاندے کلیں چرات پئی باندھی آئی گل لالی رسی تنگ آئی بول نہیں سکتی نال علی بی بی دا مونڈا ہلا کیا دے پھوپھی اماں کہڑا شاعر ہے علی دی دھیا دے کوفہ سلین لا دے کربلا تو پانی منگ دیا دیا یہ کجا دیا یہ کوفہ وڑے اتا میں بات شہزادی پڑھ کے رہ گئی تے کو پانی منگ دے ساں جڑے دھیا لے بیٹھے ہو ممبر دی قسم ہے جی میں ام حبیبہ سن دی کھڑی ہے بہنی کو دے جلدی وان جام پانی دا بھارا چھوٹی کہہ دینا پانی کھڑی منگ دی میں بسم اللہ آدھے جلدی وان چھوٹی کہہ دن جام پانی دا منگ دی کھڑی ہے بانی جام پانی دا بھارا ہی ہے دعا منگی کر گرمی دا موسم ہوئے
تسے دے سامنے پانی آوے شالوں کو انتظار نہ کرنا پوے اندی ماں نے پانی دا جام دے ون لگی حسین دی تھی ہاتھ ودھائے اکل میں اور کیا دی حالی نہ لے میں چاند دعائیں منگے سا وال پانی دے سا آدھے چھوٹی کہہ دین پہلی دعائیں منگ جا جی میں تو کہہ دینے شالائی میں کہہ دی تھی قید نہ ہوئے بی بی آدھے آمین آدھے میری دوجی دعائیں مدت گزر گئی ہے میں ولید تھی دی زیارت نصیب نہیں ہوئی آدھے دعا منگ جا شالا میں کو بی بی دی زیارت نصیب ہوئے اور جڑے ماتمی بیٹھو جتنی تسی آئی پانی بھول گئے حقل ماں اور کیا دے حبیبہ پانی دے تے بھامے لڑے علی دی زیارت ہونتی سی میں بسم اللہ کرا ممبر دی قسم دے کہہ دینا ہویا تے کچھ سزا دے کجا کوفے دا نجس بازار کجا علی دی ان دے غازی جائیں پھر آئے نوکرہ میں بسم اللہ کرا ماتمی آج میں حبیبہ گل کی تھی ملک زنجبہ اور دی آواز ہر کوئی چھڑکے تو نہ جھڑے کے کربلا تو آندھی چھڑکی ہوندی ہے جیڑے ظالم دا جتھا دل آدھائیں کہ ظلم کریں ماتمی آج جام پانی دا دیتا ہے پیتا نیس جیڑے بھیڑا دے بھیرا بیٹھے ہوں محمد دو جکی تیئے مہاری سید آدھے جیو مر ونی بھیرا آدھے نیڑے تھیو بیمار نیڑے آئے آدھے پانی ہون مل آئے تیرے زنجیر تپ گئے کافی دیر ہو گئی ہے دے دی کھڑیاں کہلے ہاتھ اتاں کریں کہلے جھکے کریں ہاتھ ودھا میں پانی سٹھا جڑا بندہ ہونے تے لیلنا بھیرا ہو دے زنجیرہ تے پانی سٹھا حبیبہ دی آواز ہیں بچی پیوان واسدے منگئی پیتا نہیں ماتمی ہوں حقل میں اور کیا دے تیرے ترائے بھیرا ہوئے لاؤ ایک پرچی کھاؤ کے سمگی ہوئے ایک ترائے نوکالا تیر کھاؤ کے سمگی ہوئے ایک بچ گیا ہوئے جن گالی جتوک ہتھاں جو کڑیاں پیرہ جو بیڑیاں وال پچھا پیندی ہے یا پھراؤ دے زنجیرہ دے سٹے نہیں میں بسم اللہ آدھے بی بی چاند گلہ پچھا جواب دے سے بی بی آدھے پچھا دے اندھ ناول کہڑا رشتہ ہی جڑا قرآن کھڑا پڑھ دے آدھے دعا مانگ جا شالو دھی مرونجے جندے سامنے پیو کستا راوے دھی چپ کر کے دے دی راوے بی بی آدھے میرا باپا ہے آدھے اندھے ناول کیڑا رشتہ ہی جنی مسئلہ دی پئی آدھے میرا پھراوے باپا ہی دی پرات حلب کی دی وینا کربلا لٹ پائے گئی آدھے اندھے ناول کیڑا رشتہ ہی جن موں جو کھیر پیواند اکل میں اور کیا دے دعا مانگ جاؤ شالا جھولی اللہ کہیں دا نمر ماما اللہ دی عدالت جو بچڑے پل کے منگ دیئن میرا پھرا ہوئے آدھے اندہ جرم بھی آدھے دودھ رہے آدھے آدھے جھیک گھٹ پانی جڑے غازی دے نو کر بیٹھے آدھے بی اللہ دے ناؤ تیرے ساؤں دے ناول کیڑا رشتہ ہی جڑا گھوڑے دیگر دے نال ماتمی آؤ ہر سجان دے سین دی رہی ہے جڑا غازی دا پوچھا کہلے پھوپیاں دے دے دی آئی کہلے بیمار پھرا دے دی آئی کہلے پھوپیاں دے دی آئی کہلے پیو دے سار دے دی آئی حبیبہ دی آواز دے بی بی ہر سجان دے سین دی آئی دا کیوں نہیں میں سین دی روندی روندی مٹی دے بہ گئی دے کیویں دسا اے زور کمر ہے میرے بابے دا تے ایندھا لکا بہزائے وفائے میرے ویر صغیر دی آئیو پیاس کتے دوئے بازو کلام آدھے بی بی ہر سار سانتے سماؤ ایک گھوڑے دیگر دے نال کیوں رہو کیا دے ایکو سانگ تے چائنے نے جھان پوندا ہے ایہو درد گیا ہے سکھائے جنہ آنکھ کھولے ایکو نظر آن دیئے سار کھلے آن دی نوکرہ میں بسم اللہ کراؤ دے بی بی آخری گال دا جواب لے ان دے لاول کیڑا رشتہ ہی جانے سار دیوال صفائے لے حقل مار کیا دے میری پوپی آدھے اندہ ناؤ بی بی آدھے آلیہ صدے لے ماتمی آؤ سامنے آؤ کریے بی بی میرا ہاں اللہ دا ویندہ اللہ دے ناؤ تیرا ساؤ تیرا وطن کہڑا ہے بی بی آدھے مدینہ
محلہ بنی ہاشم گھر کیڑے پاس بی بی آدھے جڑا نبی دے روزے دی چھاؤں ڈھل دیئے میرے گھر آن دیئے محمد کو جان دیئے بی بی آدھے ڈاٹھا جان دیئے علی بادشاہ کو جان دیئے بی بی آدھے ڈاٹھا جان دیئے حسین کو جان دیئے بی بی آدھے 70 قدم دا فاصلہ قرآن چاہ کیا دھی رہی نمار ظالمہ چاہے چھڑاوڑا ہاں دریا دی مانتے ماتم کرنا میں بسم اللہ کرام بی بی آدھے نمار نو کراؤں کلمہ اور کیا دے علی دھی کو جان دیئے ماتمی آؤ بی بی آدھے میرے ہاتھ رچے ہوئے میرے وال ہٹا وہ بیرامہ مہمہ آدھے تو آلی ہے وقت میں تیرے امتحان گھن دیا بی بی آدھے نہ گھنے امتحان اگے اکبر دے قاتل کربلا تو شام تائیں ڈھیر امتحان گھل گائل جوانی نصیب ہو یا دے بی بیو او امتحان لاؤں گن دی جنا بی بی تو قرآن پڑھ دیا ہے میں قرآن چاہ کے آماں اللہ دی پاک کتاب بی بی دا تواف کریں دی آئی بہنی کو دیا جلدی وہاں قرآن چاہوا ممبر دی قسمیں دی بہنی قرآن چاہیے ماتمی آؤ چاند قدمہ دے فاصلے دے آئی اللہ دی پاک کتاب علی دی دا تواف شروع کی تھے ہر وار کی چنواز ہے ام حبیبہ آز ہی زینبول قدمہ دے جھاڑ پئیے آدھے تم آلی ہیں اور کی نگیا ہے یہ تھے جناب ذاکر اہل بیت شاہد عباس سانگی صاحب آپ ڈی جی خان ضروری اعلان سماعت فرمائیں 17 اکتوبر